اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے بیلی نبی پاک محمد والے میں درود شریف پڑھو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ پڑھو ذوق شوق نال گنبد خضرا تصور رکھ کے پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا مکین قلوب المؤمنین۔ یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمک لنا اننا فی بار غمر مغرق خذ یدی سہلنا اشکالنا۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کاملا را رہنما حضرت میاں شیر محمد آفتاب علم و دین جلوہ آئینہ نوار رب العالمین مادن جود و سخا چشمہ صدق و صفا ناقصوں پر ہو کرم بحر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اے گال آج تائیں راز وچے جو کتنا لطف نماز وچے۔ اے گال آج تائیں راز وچے جو کتنا لطف نماز وچے۔ حسین سجدے تو سر نہیں چاہندا، حسین اج بھی نماز وچ نماز وچ۔ ساڈی قسمت لکی ہو گئی، مدنی ہو گئی، مکی ہو گئی، حسنین دے نانے کرم چکیتا مڑ جنت ساڈی پکی ہو گئی۔ این ہے تے غین کوئی نہیں، اس دل نویں پتھر سمجھی جدے وچ حسین کوئی نہیں۔ نہایت ہی واجب الاحترام سنگیو ساتھیو، ماشاءاللہ دور دراز علاقے تو ماشاءاللہ ملک طارق حسین کوٹ عبداللہ تو بابا اللہ تا بابا گیل دی ڈھاری تو دور دراز تو لوگ ماشاءاللہ دے ساڑے شیفی صاحب بھی پہنچے نے۔ اے نہ سمجھو کہ عام محفل بلکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا ذکر اور مرحوم محمد عارف حسین تے ان دے والدین دے سال سوا واسطے محفل پا کے جڑے بیلی آئے نے اللہ سب دی حاضری قبول فرمائے۔ اللہ قرآن اچ فرماندہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ کہ عبادت میری کرو، وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ نال احسان کرو۔ جی میں ملک بلال حسین کھچی نے اپنے ماں باپ دے اصالِ ثواب واسطے پروگرام سجایا ہے، پتہ لگ گیا ماں باپ زندہ نے تے اولاد واسطے ولی اللہ نے جے ٹر گئے نے تے پھر بھی انہاں اُتے رب دی رحمت ہوندی ہے۔ تے میاں صاحب فرماؤندے نے باپ ٹرن او سر ننگا ہوندا ویر ٹرن کنڈ کھالی۔ ماوا جاون محمد بخشا او کون کرے رکھوالی تے ویر ویران دے او دردی ہندے ویر ویران دیا باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیا چھاواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیا چھاواں۔ امام الانبیاء نے
نے فرمایا الجنت تحت اقدامل امہات، جنت ماں باپ دے قدمہ تھلے وے، باپ جنت دا دروازہ ہے، ماں دے قدمہ تھلے جنت ہے۔ جڑے جڑے بیلی اپنے ماں باپ دی سیوا کر دینے، تعظیم کر دینے، ادھر ذوق شوق نہ پیار نہ بولو سبحان اللہ۔ ایویں ہی ساڈے دلاں دے اندر نبی دی محبت، جنہاں دے دلاں چ ماں باپ دا پیار ہے، ماں باپ دی ذوق ہے، ماں باپ دی عزت تے احترام ہے۔ اج جویں ملک عارف حسین مرحوم دی روح خوش ہو رہی ہوے گی، انہاں دے والدین ملک صادق علی مرحوم پتہ چل گیا نبی دے غلاماں، اج ویکھو لگدے لیندے بھانجے سب رشتہ دار اس واسطے آئے نے کہ اج نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا میلاد ہے اور عظمت والدین دی محفل ہے۔ پتہ چل گیا نبی دے غلاماں باپ دی رضا وچ رب دی رضا ہے۔ جیڑا بندہ اپنے باپ نو راضی کردا ہے، اپنے ماں باپ نو راضی کردا ہے، تے میاں صاحب کی فرماؤندے نے قدر ماں پیو دی تے کی جانے لوگ بیگانہ، قدر ماں پیو دی مولا حسین جانی یا جانے حسین دا نانا۔ یہ جڑی تلاوت ہوئی ہے قاری محمد شبان صاحب نے تلاوت کیتی ہے، بچیاں نے تلاوتاں کیتیاں نے، نعتاں پڑھیاں جا رہی نے، ذکر و اذکار ہو رہا ہے، موسم بڑا ٹھنڈا ہے۔ اے تیری میری آواز داتا صاحب دیاں جالیاں نو بوسا دے کے، غوث پاک دے قدماں وچ حاضری دے کے، اے سیدھی آواز مدینہ پاک پہنچدی پئی ہے۔ اے نہ سمجھو کہ بچے زیادہ نے بڑے تھوڑے نے، جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بلا لیا، یہ تیرے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ آؤ عزیزان گرامی، جامع مسجد بلال دے اندر اکٹھے ہونے والے ہو، علامہ صاحب ماشاءاللہ حفظ آباد تو ٹر پینے، انہاں دے آن تو پہلا پہلا نبی دا ذکر محفل پاک جاری ہو ساری ہے، کوئی ڈر نہیں۔ نبی دے غلاموں حضور دے عاشقوں، جنی دیر مسجد دے اندر بہو گے انی دیر نوائی تو سنت الاعتکاف، اعتکاف دا ثواب ملدا رہے گا، اے نبی دی غلامی دا ثواب ملدا رہے گا۔ آؤ ذرا عزیزان گرامی توجہ کرنا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں بڑے خوش نصیب ہو، ایک اللہ دا نیک بندہ انہیں اپنی ماں نو پیدل پیری چل کے 7 حج کروائے سی۔ کنے حج؟ اچھی بولو، کنے حج کروائے؟ سیفی صاحب کنے حج؟ 7ویں حج دا طواف پیا کر دے، او دو لوگ پیدل جاندے نے۔ اج ماں باپ دے اشالے ثواب دی محفل وچ آن والے ہو، کئیاں نے بیڑی بیڑیاں تے حج کیتا، کئیاں پیدل چل کے کیتا، اج کئیاں مسلماناں ریلاں تے کیتا، ہوائی جہازاں تے کیتا۔ او اللہ دا نیک بندہ جن نے اپنی ماں نو پیدل چل کے 7 حج کروائے نے، 7ویں حج دا طواف پیا کر دے۔ جدو طواف پیا کر دے آکھیا یا اللہ میں اپنی ماں دا حق ادا کر لیا ہے، قدرت لو آواز آئی اے 7 حج کرائے نہیں 7 لاکھ بھی حج کرا لے، ماں دی ایک رات دا حق ادا نہیں۔ بولو ماں دی ایک رات دا حق نہیں ادا ہو سکتا۔ کیوں؟ جدو 9 مہینے بچہ ماں دے پیٹ وچ رہندا ہے، پھر جدو بچہ دودھ پیندا ہے، بسترا گلا ہو جاوے، ماں جڑی ہے بچے نو چھاتی تے لٹا لیندی ہے، پتہ لگ گیا ماں دی قدر باپ دا احترام۔ امام الانبیاء نے فرمایا باپ دی رضا وچ رب دی رضا ہے۔ اس واسطے سنگیو نبی پاک علیہ السلام دے
دے غلاموں یہ اج ملک بلال حسین دین دے ساتھیاں نے عظمت والدین دے نام تے پروگرام کروایا ہے یہ سانو بھی ذوق شوق پیدا ہوئے جنہاں دے ماں باپ زندہ نے انہاں دی قدر کر لو یہ موقع دوبارہ نہیں ملے گا تے جنہاں دے ٹر گئے نے منظارہ قبرہ آباوئی پتہ چل گیا جڑا ماں یا باپ دی قبر دی زیارت کر دائے رب گناہوں معاف کر چھڑ دائے جمعہ رات یا جمعہ دا دیہڑا ہوئے بندہ ماں یا باپ دی قبر تے جاوے تے پتہ لگ گیا نبی دے غلاماں آج جامع مسجد اندر اکٹھے ہون والے ہو ایک چک دے غیور مسلمانوں تے سجے کھبے تو آن والے ہو تو سا اے سمجھے ہے کہ عظمت والدین تے میلاد مصطفیٰ پتہ لگ گیا سجنا باپ راضی تے جگ راضی اس واسطے دسیا گیا جندے تے ماں باپ ناراض ہو گئے نے اللہ بھی ناراض اللہ دے فرشتے بھی ناراض جن دے کھڑو ماں باپ ناراض ہو کے ٹر گئے نے ان دا ایک کم چاہی دے وہ قبر تے چلا جاوے سورت یاسین پڑھ کے معافی مانگ کے آج بھی جناب باپ دی سراندی تے ماں دی پواندی دا بوسا لوے قرآن دی تلاوت کرے سورت یاسین دا تحفہ جدوں ملک کرے گا ماں باپ دے منہ آواز نکلے گی میں معاف کر دیتا ہے عرشاں والا بھی معاف کر دے گا آج پوچھو جناب ملک احمد علی ملک شاہ احمد علی جنہ دا جوان بھائی ٹر گیا پتہ لگ گیا تے میاں صاحب کی فرماؤندے نے جنہ دکھاں اندر او میرا دل بر راضی سکھے اونا تو وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے دکھ قبول محمد بخشا مولا حسین نے کیا یا اللہ یہ دکھ میں برداشت کیتا ہے علی اصغر لے کے تو راضی ہونا ہے تے میں راضی ہوں علی اکبر لے کے راضی ہے تے میں راضی ہوں اونو محمد دی قربانی لے کے راضی ہے تے میں راضی ہوں امام قاسم دی شہادت لے کے دے تو راضی ہے تے میں راضی ہوں پتہ لگ گیا راضی رضا تے رہنا بڑا ہی محال راضی رضا تے رہنا بڑا ہی محال چکیا پار پارا فاطمہ دلال راضی رضا تے رہنا جی اپنے مولویاں نو سنن دی تو طاقت پالو سنو گے نا تے باہر والے نو پتہ لگے گا انہاں دا ذوق بڑا سلامت ہے تے دیکھو جویں وقت گزر اللہ اکبر یا رسول اللہ یک چار یا علی یا غوث مرحبا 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 شان والے بڑی شان والے زندہ باد پتہ چل گیا سجنوں اللہ دے قرآن دا فیصلہ ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى کملی والے جویں جویں وقت گزردا جائے گا تیریاں شاناں بلند ہوندیاں جان گی پہلے ویکھ لو سال وچ ایک محفل ہوندی سی ہن گلی گلی نگر نگر سرکار دے جھنڈے لگ گئے نے اے ساڈا کمال نہیں ساری دنیا دے کمال ایک پاسے ساری کائنات دے نبیاں دے کمال ایک پاسے ولیاں تے غوثاں دے کمال ایک پاسے تیرے تے میرے نبی دی لج پال دی زلف دا ایک وال ایک پاسے کملی والے دا ایک وال زلف دا نہ ایک پاسے ہوئے تے پوری دنیا دا مقابلہ کر سکدی
جنہ دے گھر چ نبی دا وال ہے حضور دی برکت والی کوئی شے ہے آؤ ایک نبی دا غلام جن دے گھر جناب سرکار دے دو وال مبارک نے اوتھے اللہ دے قرآن دی تلاوت ہوندی ہے تلاوت دی آواز ہوندی ہے جدوں تلاوت دی آواز ہوندی ہے صحابی حاضر ہویا ابو بکر صدیق عرض کردے نے سونیا لج پالا ودو ہا دے چہرے والے آؤ اے اس نبی دی محفل سجا کے بیٹھے ہو جن دے چہرے نو اللہ قرآن فرماوندا ہے ودو ہا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا جندہ سینہ لم نشرہ دا سینہ ہے جدہ چہرہ ودوہا دا چہرہ ہے جدی کملی مزمل ہے جدی چادر مدثر ہے تاہا دا چہرہ ہے یاسین دا چہرہ ہے عرض کردہ ہے سونیا میرے گھر وچوں قرآن دی آواز ہوندی ہے لجپال کریم نے فرمایا کیا تیرے گھر دے اندر میرے وال تے نہیں عرض کیتا سونیا دو وال مبارک میں سبیل پر چھتی تے رکھے ہوئے نے فرمایا میرے رب نے وعدہ کیتا ہے کملی والے جتھے تیرے وال مبارک ہونگے اوتھے اللہ دے فرشتے آ کے زیارت کرن کے نالے قرآن دیاں آواز ہونگیاں پتہ لگ گیا نبی دے غلامہ حضور دے عاشقہ تیرے دل وچ نبی دا احترام ہے نبی دی محبت ہے حضور دا پیار ہے حضور دا عشق ہے اے تواڈی محنت ہے پتہ لگ گیا کہ علامہ صاحب نو رستے وچ کسی وجہ تو رکاوٹ بھی بن گئی ہے لیکن مدینے والے دا میلاد جاری ہے لبیک یا رسول اللہ لبیک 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 آج ملک عارف حسین جو دے والدین دی روح کنی خوش ہو رہی ہوئے گے کہ آج پتہ لگ گیا ہے والدین دیا محنتاں نے اولاد دی شادی کرنا مال منی جداد دے کے جانا ہے تے ساری ملکیت اللہ دی لیکن اولاد خوش ہوئے ماں باپ دا ہی ساریاں دعاواں نے پتہ لگ گیا جنہوں جو کچھ بھی اللہ نے دیتا ہے انہوں خوش ہونا چاہیے ماں باپ راضی تے جگ راضی اولاد کنیاں نصیباں والی ہے جیڑی ماں باپ دے ٹرن تو بعد ماں باپ نو یاد رکھے قبرستان بھی پھیرا مارے نبی لجپال فرماؤندے نے جیڑا بیٹا یا بیٹی اولاد قبرستان ماں باپ دیاں قبراں دی زیارت کر دیئے رب سونا اولاد دے بھی گناہ معاف کر دائے والدین دے گناہ وانو معاف کر دائے تے رب دا عدل بڑا مسلمان ایک نہ ایک دن اسی ٹر جانا ہے دنیا چھڑ جانی ہے ویکھو کنے لوگ ٹر گئے لکھا ارباں خرباں ٹر گئے سلطان باؤ کی فرماؤندے نے سارے کو رحمت اللہ علیہ آپ فرماؤندے نے عمر بندے دی او ایویں گزری تے جیویں پانی وچ پتاسا سوڑی سامی او سٹ گتے سن کدی سوچیا ہی وہ سوڑی سامی ہوئے گی آج تے ٹی آر سلیپاں رکھیا جاندیاں نے سامی بناونا ہے نبی پاک دی سنت ہے اپنے پیو دادے گھڑے بھی رکھ دیاں قبر تے سیڈ تے سامی بناونا اے نبی دی سنت ہے جنی قبر گہری ہوئے گی انہا اللہ تے اللہ دا رسول زیادہ راضی ہوئے گا احمد رضا خان فاضل بریلوی جنہ قرآن دا ترجمہ لکھیا پوری دنیا تے مشہور ہے انہاں دی قبر جدو بنائی گئی نا انہاں دسیا میری قبر اینی کو ڈونگی ہوئے جن دے وچ احمد رضا کھڑا ہو جاوے جن دے وچ احمد رضا کھڑا ہو جاوے مریداں پوچھیا تسا قرآن دا ترجمہ بھی لکھنا ہے تے قبر فرمایا جدو میں کھلواں نا میرا سر قبر دی مٹی تک اتے
تے مٹی ہوے سر میرا مٹی تک پہنچے انہاں پوچھیا راز کی ہے انہیں کیا حسین دے نانے جدو قبر وچ آنا ہے احمد رضا لمبا ہی نہ پیار ہوے اٹھ کے مدینے والے دا استقبال کرے ہر دی قبر وچ کملی والے آنا ہے بولو انشاءاللہ تے سلطان باؤ فرماؤندے نے عمر بندے دی اوے ایویں گزری جویں پانی وچ پتاسا سوڑی سامی او سٹ گتے سن تے پرت نہ سکسے او پاسا او صاحب تے تو لکھا منگسی میرا کامل باہو تے رتی گٹ نمسا جا کے وہ اچھی بولو سبحان اللہ جنہ چر بڑا مولوی نہ آیا انہ چر میری ڈیوٹی لگی باویں وہ شام تک نہ آوے تو گھر گھبراؤنا نہیں جے بولو سبحان اللہ آؤ نبی پاک علیہ السلام دے غلاموں ماشاءاللہ نے سیفی بھی نے چشتی بھی نے نقش بندی بھی نے رضوی نے میاں اللہ دیتا بہ جا لنگر آ رہا ہے بہ جا آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دے عاشقوں بڑے خوش نصیب ہو جامعہ مسجد بلال دے اندر اکٹھے ہونے والے ہو پتہ لگ گیا اے جنہ لنگر پکدا ہے 11ویں تے شب برات تے شب میلاد تے مسلماناں تو دیکھ تسی کڈے نصیباں والے ہو اے نبی دے میلاد دا لنگر اج جناب ملک بلال حسین نے بڑا انتظام کیتا ہے اہتمام کیتا ہے پتہ لگ گیا اے نبی دے میلاد دا چند گزریا ہے شروع ہویا ہے آج چند دی 14 تاریخ ہے 14 تاریخ تے 14 محفلاں تے ہو گئی ہونیاں نے نگر نگر گلی گلی میلاد 12 ربیع الاول نو کنا ذکر ہویا ہے تھاں تھاں تے پورے ملک میں جنہ جلوس کڈیا گیا ہے اے جلوس اسی کیوں کڈنے آ توجہ کرنا مٹی وچ بھرڑینے آ گھٹا لگدا ہے سارا کچھ ہوندا ہے کملی والے آ اے تیرے نام تے تیرے میلاد تے اس دفعہ 1500 سالہ اے جشن ہویا ہے اگے جدوں 1600 سالہ ہونا ہے کسے ہونا ہے تے کسے نہیں بلکہ ایک صدی ہوندی 100 سال دی اے تسی خوش نصیب ہو جنہ 15ویں صدی دا جلوس نبی پاک دا ویکھیا ہے اے 1500 سالہ جشن ولادت 1500 سال گزر گئے نے جویں جویں وقت گزردا جا رہا ہے شیر ربانی نے نبی دا میلاد کرایا داتا صاحب نے نبی پاک دا میلاد کرایا سلطان باؤ نے کرایا بابے فرید نے کرایا 11ویں والا پیر جندے نا دیاں دیگاں دیندے جے ایک دن نبی دے منبر تے بیٹھ کے 11ویں والے پیر نے فرمایا اگر اج داتا علی جویری ہوندا تے میں داتا صاحب دا مرید بن جاندا 11ویں والے پیر تو 70 سال پہلے داتا صاحب ہوئے بولو کنا چیر 11ویں والے پیر تو 70 سال پہلے 11ویں والے پیر تو 70 سال پہلے داتا علی جویری ہوئے نے فرمایا میں بھی سید ہوں داتا علی جویری بھی سید ہے ہر چند دی 12 تاریخ نو اچھی بولو ہر چند دی یعنی 12 ربیع الاول غوث پاک پیران دے پیر ہر چند دی 12 نو کملی والے دا میلاد کرونا قرآن دی تلاوت کرونی ذکر و ذکار نعت خوانی لنگر تقسیم کرنا ایک دن مدینے والے حسین دے نانے دی زیارت ہوئی فرمایا اے عبدالقادر جیلانی اے میرے بیٹے تسی سید جے سردار جے تسا میری 12ویں سکھی ہے 12ویں مشہور کیتی ہے جاؤ
زمانے وچ تہاڈی 11ویں مشہور ہو جائے گی۔ پتہ لگ گیا کسے نے چند دی پہلی نو، کسے نے چند دی دوسری نو، کسے نے 5 نو، کسے نے 10 نو، اجے کئی بندے او نے جنہ منت منی ہوئی ہے، جنہ 15 نو میلاد کرونا ہے، کسے 16 نو، کسے 20 نو، کسے 21 نو، کسے 22 نو۔ اے نہ سمجھ کہ ربیع الاول دے مہینے چ میلاد کرنا جائز ہے، نا نا، 12 مہینے 24 گھنٹے ہر گھڑی ہر لمحہ نبی دا ذکر ہو رہا ہے، نبی دا ذکر بند نہیں ہو رہا۔ کسی جگہ تے جناب میلاد پڑھیا جا رہا ہے، کسی جگہ تے سلام پڑھیا جا رہا ہے، کسی جگہ تے قرآن دی تلاوت ہو رہی ہے، کسی جگہ تے قرآن پڑھیا جا رہا ہے۔ اذاناں وچ بھی اذان پڑھو تے سنو، اذان وچ بھی اللہ دے نال رسول دا ذکر ہے، قرآن وچ بھی رسول دا ذکر ہے، مسجد دے اندر بھی میلاد والے آقا دا ذکر ہے، انجیل وچ بھی ذکر ہے، زبور وچ بھی ذکر ہے، تورات وچ بھی ذکر ہے، مشرق وچ بھی ذکر ہے، مغرب وچ بھی ذکر ہے، شمال وچ بھی ذکر ہے، جنوب وچ بھی ذکر ہے۔ پتہ لگ گیا اے ملک برادری تو علاوہ باقی پنڈ والے بھی اکٹھے نے، انہاں اے سمجھیا کہ نبی دا میلاد ساڈا نبی تے سانجا ہے، بھاویں میلاد ایک گھر کراوندا ہے پر نبی تے ساڈے ساریاں دا سانجا ہے۔ بولو نبی ساڈے ساریاں دا سانجا ہے۔ کوئی غریب دی کلی چ بھی میلاد ہوے گا تے اسی جانا ہے، اور ایک جن شادی ہوے اندے لے گنڈ گلی جاندی ہے، کاٹ گلیا جاندا ہے شادی دا، ولیمے دا، حقیقے دا، جن دے لے کاٹ ہوے، جن دے لے گنڈ ہوے او اوندا ہے، لیکن نبی دے میلاد دی گنڈ کدے کدے لے ہے، کدے کدے لے کاٹ ہے۔ فرمایا ربنا وابعث فیہم رسولا، جدوں میرا یار دنیا تے آ گیا، جن جن کلمہ پڑھ لیا اندے لے نبی دے میلاد دی گنڈ آ گئی، اندے لے نبی دے میلاد دا کارڈ آ گیا، جن کلمہ پڑھ لیا۔ پتہ لگ گیا ایک چاکے چ محفل ہوئے تے اسی جانا ہے، کوٹ عبداللہ چ محفل ہوئے تے اسی جانا ہے، کیونکہ میلاد ساڈے نبی دا ہے، دعوت ساڈے نبی دی ہے، عرس ساڈے نبی دا ہے، ذکر ساڈے نبی دا ہے۔ آؤ عزیزان گرامی، پتہ چل گیا حضور دے عاشقو، خواجہ نظام الدین اولیاء دلی دے بادشاہ کنے کنے میلاد منایا ہے۔ امیر خسرو نظامی دا پیر دلی دا بادشاہ، مسلمان امیر خسرو دا پیر نظام الدین اولیاء، نظام الدین اولیاء دا پیر بابا فرید، بابے فرید دا پیر قطب الدین دا پیر معین الدین دا پیر عثمان ہرونی۔ ایک مائشی نظام الدین اولیاء دے دور وچ نظام الدین ہوئے جڑا بابے فرید دا مرید ہے، بولو سبحان اللہ۔ اس مائی نے دعوت دیتی کہ میرے گھر ملا دے، ان دے گھر دی 4 دیواری بھی چھوٹی چھوٹی ہے، دروازہ ٹوٹا ہے، کچا سین ہے تے گھر وچ ایک من آئی ہے۔ یہ آج تو پرانی گل سنا رہے ہیں، 500-700 سال پہلے دی۔ خواجہ نظام الدین اولیاء دے دور وچ مائی نے میلاد کیتا گھر دے اندر، تے موسم انج بن گیا بارش والا ٹھنڈا، پہلے میلاد باہر ہو رہا ہے، تو مائی آندی میرے گھر وچ ایڈی کوٹھی مکان تے نہیں، پر جڑے 4 جی ہو نا میرے مننے وچ آ جاؤ، جڑا ککھاں تے کانیاں دا بنیا ہے، میلاد پورا کر کے مڑ دعا منگا دے۔ جدوں مائی نے چند لوگ کٹھے ہوئے، چند عورتاں لوگ کٹھے ہوئے گھر دے اندر، نبی دا میلاد ہویا۔ ایک خواجہ نظام الدین اولیاء دی مرید ہے، جدوں ذکر ہو گیا، لنگر تقسیم ہو گیا، تھوڑی تھوڑی بارش بھی ہوئی، ٹھنڈا موسم بنیا، نظام الدین اولیاء دلی دا بادشاہ وہ آیا چلدا چلاندا پوچھدا ہے، یار میں اس مائی دے گھر جانا ہے جن نے حسین دے نانے دا میلاد کرایا ہے۔ پوچھدا پوچھاندا نظام الدین اولیاء دلی دا بادشاہ بابے فرید دا مرید، اج ساڈے کو بندہ آ جاوے جنہیں بابے درویش محمد نو ویکھیا ہوئے، اسی سارے پنڈوں دے تو قربان ہونا ہے، پیر چومنے نے، ہاتھ چومنے نے، یار وہ بندہ ہے جنہیں درویش محمد نو ویکھیا، بول سبحان اللہ۔ جن نے درویش محمد نو ویکھیا ہوئے، شیر محمد نو ویکھیا ہوئے، او بندہ آ جاوے تے اسی قدر کرنی ہے، او جنہ ویکھیا ہوئے گا
فجر دی نماز سرک پڑھ پڑھدا ایک دن مدینے پاک پڑھدا پتہ لگ گیا پوری دنیا شیر ربانی دی قدر کر دیے انہاں پیراں نو اے مقام ہے تے جڑا انہاں دا نبی انہاں دا کی شان ہوے گا نظام الدین اولیاء دلی دا بادشاہ پوچھاندیاں اس مائی دے گھر آئے پوچھیا جتھے تلاوت ہوئی ہے نبی دا میلاد ہویا ہے آ کے باہر والے دروازے نو چومیا اندر آئے سین نو چومیا او مننے نو چومیا لوگ پوچھدے نے مائی زارو قطار رون لگ پئی میں گناہگار کتھے نظام الدین اولیاء کتھے جویں پیر میرلی شاہ نے کیا سی سبحان اللہ ما اجمالا کا ما آسانا کا ما اکمالا کا کتھے میرے علی کتھے تیری ثنا